او دنیا اندر تنگی دے وے آتے خاص پیارے یاراں او ظالم کافر فاسق لٹ دے آتے لیندے نے موج بہارا او چیر دیتا زکریا تائیں ساری اتے رکھے آری ایوب دے تل بیماری آئی آتے پھر مصیبت پاری تے یعقوب نبی تو یوسف بچھڑے یعقوب نبی تو اے سارے رب دے پیارے دے یعقوب نبی تو یوسف بچھڑے تے اکھاں ہو گئیاں چٹیاں ببیضت عیناہو یعقوب نبی تو یوسف بچھڑے آتے اکھاں ہو گئیاں چٹیاں تے یوسف جاوے کنویں اندر تے پھر جا جیلاں کٹیاں تے فیصلہ بادیو پاک محمد جگ دا لاڑا صلی اللہ علیہ وسلم اے پاک محمد کوئی نہیں بچیا اے پاک محمد سارے جگ دا لاڑا تے گھر وچ کوئی نہیں کھانا اوے دکھ سکھ اندر راضی رہیے اوے دو چوہے مار گولیاں کھا کے مرن والے کملے گل سن لو اللہ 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 نہ مرم دیاں گلاں کریا کرو اوے پاک محمد جگ دا لاڑا اتے گھر وچ کوئی نہیں کھانا اوے دکھ سکھ اندر راضی رہیے تے آخر ایتھوں جانا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خالق کائنات دا قرآن سنیے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدیر الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے یونس مچھلی پیٹ دے اندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی دریا اندر اوتھ جا کے رب نو بلایا یونس کئی اندھیرے اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے